جنہاں دے دل بر دنیا تو ٹر جاندے نے اج حاجی شفیع صاحب دے پترا کون پوچھ لو انہاں تے کی کتابت تے گزرے آئے حاجی صاحب دیاں دھیاں کون پوچھ لو پوترے تے پوتریاں کون پوچھ لو خاندان کون پوچھو تے صحیح نا او ایو جواب دین گے علامہ صاحب کی پوچھ دے ہو اے سالانہ ختم نصیب کھوانے اج سانو انجے پتہ لگدا ہے سانو انج پیا لگ رہا ہے جویں اونے ہونے تھوڑی دیر ہوئی ہے ساڈے کول سارے باپ نے جتائیاں پائیاں نے سانو کل والی گل پہ لگدی ہے ادھر موین کی سرزمین تے فاروق صاحب نے معروف صاحب نے تے عارف صاحب نے گل آکھی ہے ادھر تاجدار کھڑی شریف نے تاجدار نے بھی اپنے قلم نے بھی اٹھایا ہے اپنی آواز بھی بلند فرمائی ہے فرماتے ہیں کہ جنہاں دے دل مروے جانی وچھڑنا تے کون روے مڑ تھوڑا آجی شفیع صاحب دیا تیاں بھی دیکھتی ہیں کدھروں باپ نظر آ جائے پتر بھی پہ دیکھتے ہیں ہو سکتا ہے کہ تم نظر آ جائے لیکن پھر قرآن نو دیکھتے ہیں رب دا قرآن فیصلہ کر رہا ہے جنہیں تر جانا ہے انہیں مڑے آنا نہیں لیکن یاداں طرف اندیاں نے کہ جنہاں دے دل مروے وہ جانی وچھڑنا تے کون روے مڑے تھوڑا سب روگا وچوں رات محمد جس دا نامی بچھوڑا قسم خدا دی تے بنا خدا دی تے پورے عذاب نے جھٹائیاں پچھلے لوگ جدائیاں کو لو تے دین دے کے دہائیاں آیت پڑھی میں بلن یؤخر اللہ نفسا اذا جاء اجلها جدو میں بیان شروع کیتا ہے تے 5 تو 7 بندے بیٹھے سن تے گھر والے آکھدے جی ٹائم دتا سی آئے کوئی میں جنہاں دا آیا نا پروگرام جنہاں دی محفل واپس سجا کے رکھ دے یہ اودیاں کرم نوازیاں یہ اودے کام نے اسی کون ہونے کہ محفل سجائیے اسی کون ہونے کہ انہاں دا ذکر کر کے محفل نو رنگ لائیے نا وہ آپے اوندے نے تے آ کے اپنی محفل نو رنگ چڑھا جاندے نے یہ انہاں دی شان ہے یہ انہاں دا مقام ہے اللہ نے فرمایا کہ جڑا موت دا وقت مقرر کیتے ہیں ایک لمحہ نہ آگے ہونا ہے نہ پیچھے ہونا ہے این جدو او وقت آ جائے گا تو تمہیں موت واقع ہو جائے گی تو سے تہاڈی روح قبض کر لی جائے گی مولا پھر بھیجیا ہی نا اے پیغام رب نے آن تو پہلا قرآن نے فرمایا الذی خلق الموت پیدا پہلا کیتا ہے موت کا ذکر بعد میں ہونا چاہیے سی لیکن قرآن دے اندر موت کا ذکر پہلا تے زندگی دا میرا رب بعد میں ذکر کر کے دس رہا ہے مینوں تانوں خبردار کرے کہ لوگو دنیا دی رونق رنگینیاں تے زینت دے اندر میں بنا ہو جائے ہو ایک وقت ہونا موت دا پیالہ پی کے میرا مہمان تسا بننا ہے اللہ جی خالق الموت تانوں موت دیتی والحیات تانوں زندگی دیتی اس واسطے کہ لیا بلوکم ایکم احسن عملا تہاڈی جانچ تے پڑتال کیتی جائے گی کیڑا جڑا چنگے عمل کر کے آندا ہے کیڑا جڑا مندے عمل کر کے آندا ہے اللہ دی سونی بارگاہ دے اندر سونے نبی دے سونے میلاد دا وسیلہ دیندے ہویاں سونے نبی دی سونی عظمت دا سونے نبی دی سونی شان دا واسطہ دے کے دعا کرنے ہاں اللہ سونےاں ساری اس محفل نو گفتگو نو اس نظام نو انتظام نو انصرام نو قبول فرما کے حاجی شفیع صاحب رحمت اللہ علیہ آپ واسطے بخشش دا نجات دا ذریعہ بنائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین نبی دی بارگاہ جو دو فکر درود و سلام دے پڑھا گے اس تو بعد علامہ صاحب ختم پڑھ کے پھر دعا ہوگی کھڑے ہو کے درود و سلام